اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو کاڑا اینیمل ٹی وی، تے میں تہاڈا دوست رائے علی اج دوستاں دی خدمت چ حاضر ہوئے ہیں جی، اڈا بونگا حیات، تحصیل و ضلع پاک پتن، پیور نیلی دا علاقہ ہے۔ ویڈیو دیکھن تو پہلے ایک چھوٹی جی ریکویسٹ، اپنے اس چینل نو کرنا ہے سبسکرائب، تے نال ہی لگی گھنٹی دے بٹن نو دبانا ہے، بیل آئیکن دے بٹن نو دبانا ہے تاکہ ہر نویں آن والی ویڈیو میرے بھراواں تک بآسانی پہنچ سکے تے او جانور خرید سکن۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت دوسرا وارہ سون واسطے تیار، ماشاءاللہ چنگا قد کاٹ، چنگی بھاری چوٹی، چنگی وزنی چوٹی جی دوستو، تہاڈیاں اکھاں دے سامنے۔ بھائی دا نام رائے محمد شہباز، نمبر جڑا سکرین دے اوپر وی چل رہا، ماشاءاللہ سونا مٹھ پر تھن لگیا، ہلے سون دے ہفتہ تو 10 دن لیندی ہے دوستو، تے بقایا جڑا دودھ دے او 14 تو 15 لیٹر دی مالک دی گارنٹی ہے، بقایا کہ قسمت یا نصیب۔ ماشاءاللہ خوبصورت اچھی لمبی پیور نیلی دی بریک پوشل خوبصورت چوٹی، چلن پھرن تسی چیک کر لو، بقایا تھبیاں دا حوانہ ہے دوستو، جو بھی تہاڈیاں اکھاں دے سامنے معقول جی ڈیمانڈ ہے، پیار محبت والا ریٹ ہے۔ اگر کسی دوست نو آوے پسند، او میرے نال یا بھائی رائے شہباز نال رابطہ کر کے تے خرید سکدے ہو انشاءاللہ۔ تے بھائی شہباز دی جڑی ویڈیو ہے او سلسلہ وار لگدی رہندی ہے، اج دن جی جمعۃ المبارک، تے انشاءاللہ ہر جمعے نو بھائی شہباز دی ویڈیو لگیا کرے گی۔ چٹیاں اکھاں نے خوبصورت، ماشاءاللہ چھوٹی ہے، تھوڑے سنگ کھلے نے، ہے خوبصورت نے، بریک بوتھی ہے دوستو، بقایا جو بھی ہے تہاڈیاں اکھاں دے سامنے، چلن پھرن تسی چیک کر سکتے ہو۔ دوسرا وارہ سونا ہے چھوٹی نے، بالکل تیار، کوئی ہفتہ 10 دن لیندی ہے دوستو۔ مالک جڑی ان دی ڈیمانڈ کر رہے ہیں 2,65,000 روپیہ، 2,65,000 روپیہ ڈیمانڈ کر رہے ہیں، انشاءاللہ حاضر موقع پیار محبت ہوئے گا۔ میرا نمبر جی 0345-75-640 سکرین دے اوپر بھی چلتا ہوئے گا، اگر کسی میرے بھائی نو دوست نو پسند آتی ہے میرے نال یا بھائی شہباز نال رابطہ کر کے خرید سکتے ہو۔ دوستو ویڈیو نو دیکھا کرو پوری، سکپ نہ کریا کرو، نال دوستان دے شیئر کریا کرو تاکہ ساڈا سفر کرن دا مول موڑ سکے، اور اسی ہور جڑی محنت کریے اور دوستاں نوں اچھے اچھے جانور دکھائیے۔ ٹھیک ہے دوستو، اگلی ویڈیو تک اپنے میزبان رائے علی نوں دیو اجازت، ملیں گے انشاءاللہ ایک نویں تے بہترین ویڈیو دے وچ، اللہ حافظ۔